دے صحابہ گھوڑیاں دے اتے بہندے سن یعنی صدیق اکبر گھوڑے دے اتے بوے عمر گھوڑے دے اتے بوے عثمان گھوڑے دے اتے بوے میرا سونا مرشد علی گھوڑے دے اتے بوے میرا سونا حسن گھوڑے دے اتے بوے میرا حسین گھوڑے دے اتے بوے نبی دے یار تابعدار وفادار غمگسار پہرے دار میرے محبوب دے یار جدو گھوڑے دے اتے ہو جان سوار پھر رب نو سواری کڈی چنگی لگ دیئے فرمایا میں سوار دی قسم نہیں چکدا تلوار دی قسم نہیں چکدا گھوڑے دی زین دی قسم نہیں چکدا گھوڑے دی ٹنگ میں دی کنڈ دی قسم نہیں چکدا پیران دی قسم نہیں چکدا جڑا گھوڑا میدان چ دوڑ دے تے او دے پیران چو جڑی مٹی اڑ دیئے او گھوڑا دوڑ دا جاندہ ہے اللہ اس خاک نو بھی قرآن بنائی جاندہ جے قرآن کہندہ ہے والآدیات ذبحا اللہ جڑا قرآن سن کے اچھی بولے دی نسل وچ بھی آپے دے قرآن پیدا کرنا انہوں کوئی گھاٹا تے خسارہ نہ دینا انہوں ہر طور تے حادثات تو محفوظ کرنا قرآن کہندے والآدیات ذبحا فالموریات قدحا فالمغیرات صبحا اللہ دا قرآن اعلان پیا کر دے جدو میرے محبوب دا کوئی دیوانہ پروانہ مستانہ گھوڑے تے سوار ہو جاندے ہاتھ وچ تلوارے گھوڑے تے سوارے سامنے میدان کارزارے دشمن لشکر کفارے ہر طرف تلوار دی مارو مارے ہر طرف چنگارے لیکن میرے مصطفیٰ دا یار جدو گھوڑا دوڑان دے اللہ دا قرآن کہندے میں انہاں دے پیران جو مٹی ایڈی چنگی لگ دیئے میں محبوب دے یار دے گھوڑا دے پیران وچوں جڑی خاک اڑ دی اس خاک دی قسم جڑی چنگاری نکلی اس چنگاری دی قسم آپ اندازہ لانا جے گھوڑے دے پیران دے نال لگ جان والی مٹی وہ انہا شان رکھ دیئے تے جڑا گھوڑے دے اتے بیٹھے او کتنی شانہ رکھ دا ہوئے گا نہیں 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 آمیں ہور گل کران ایتے ابو بکر دی سواری ہے ایتے عمر دی سواری ہے ایتے عثمان دی سواری ہے ایتے علی دی سواری ہے اے طلحہ زبیر دی سواری ہے اے سعد و سعید دی سواری ہے اے ابو ہریرہ دی سواری ہے اے سلمان فارسی دی سواری ہے ابو ذر غفاری دی سواری ہے اے سونے حسن دی سواری ہے اے سونے حسین دی سواری ہے اجے بھی کوئی بندے نہیں بولے اللہ تعالیٰ ہدایت دے تے اچھی بولن دی توفیق دے ایتے صحابہ دیاں سواریاں نے میں پہلو ذرا اور ذوق چلے جاواں جے صحابہ دی سواری اللہ نو اتنی پیاری لگ دیئے پھر مصطفیٰ دی سواری دا کی عالم ہوئے گا جے سواری تے حضور سوار ہو گئے او حلیمہ دی ڈاچی ہوئے اللہ نو بڑی پسند ہے جبریل دا براق ہوئے اللہ نو بڑا پسند ہے جے غار سور والا یار صدیق آپ ہوئے تے اللہ نو بڑا پسند ہے کیسا منظر ہوئے گا آپ قرآن پڑھیا کرنا تینوں پتہ لگے یہ مصطفیٰ دیاں سواریاں دیئے شانے تے میرے مصطفیٰ علیہ السلام جڑی سواری تے سوار ہو گئے حلیمہ سواری لے کے آئی ہے آقا اوپر بیٹھ گئے نے پہلے چل دی نہیں ہن رک دی نہیں پہلے اٹھ دی نہیں ہن بیٹھ دی نہیں جڑیاں چھڑ کے چلیاں گئیاں پچھا کراس کر کے حضور دی سواری اگے لنگ گئی اور پچھا آواز مار کے کہندیاں نے کیوں انی تیز سواری نو دوڑائی جانیے کیوں انی تیز ڈاچی نو دوڑائی جانیے کیڑی دنیا دی دولت کمائی جانیے کیڑی دنیا دی دولت کمائی جانیے سانو دس نی حلیمہ ڈاچی کیوں نہیں رک دی میرے خیال ہے تسی ساہ کر لو یہ ساہ نکل گیا نا تو گھر کسی نے رہن دینا ہاں سانو دس نی حلیمہ ڈاچی کیوں نہیں رک دی سانو دس نی حلیمہ ڈاچی کیوں نہیں رک دی جی میں روک دی ہے اویں جاوے پیر چک دی
کیڑے ہاتھ نو مہارت پھڑائی جانیے کیڑے ہاتھ نو مہارت پھڑائی جانیے کیوں انی تیز ڈاچی نو دوڑائی جانیے حضرت حلیمہ کہندیاں نے تسی چھڑ آئیاں اس نو یتیم جان کے تسی چھڑ آئیاں اس نو یتیم جان کے میں تے چک لیا دلاں دا حکیم جان کے میں تے چک لیا دلاں دا حکیم جان کے ہاتھی جگاں دا میں ڈاچی تے بٹھائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں پچھ آواز مار کے کہندیاں نے ذرا ٹھہر سنو مکھڑا بھی کھائی جاوینی یا اللہ میں مسافر دعا کرنا جڑا اس جملے تے سبحان اللہ کویا جرات حضور دا خوابت مکھڑا نصیب ہو جائے تے پھر بندہ کوے سفنے اندر اے سفنے اندر سوہنا ملیا نال لالیاں پاواں دردہ مریا اکھ نہ کھولا کدے پھر بچھڑ نہ جاواں اے دردہ مریا اکھ نہ کھولا کدے پھر بچھڑ نہ جاواں تے میاں صاحب کہنے زیراں زبراں تے شداں مداں تے شان تیری وچ آیاں خبر نہ کوئی تے خاصا رمضان پائیاں اے سوہنا مکھڑا اے سوہنا مکھڑا تے کالیاں زلفاں تے لیندیاں لٹک ہولارے او یار نبی دے لوگوں قسمتاں والے جڑے تک تک لین نظارے اوے کالیاں زلفاں تے سوہنا مکھڑا تے میں چل بدل وچکارے او کئی تک تک سڑ دے رہیں دے تے کئی عاشق لین نظارے سبحان اللہ دی چھال آوے اگلی گل آوے اجے بھی آواز نہیں آئی ذرا ٹھہر سنو مکھڑا بھی کھائی جاوینی ساڑی ستی تقدیر نو جگائی جاوینی کیڑی چیز جڑی ساتھوں تو لکائی جانیے کیوں انی تیز ڈاچی نو دوڑائی جانیے انہوں کسے بھی نہ چایا میں تے چاہی جانیاں میں تے ستڑے نصیبہ نو جگائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو